جناب حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ، آپ کی شہادت پڑھ رہے تھے۔ اللہ رب العالمین ان کی آواز میں، انداز میں مزید برکتیں عطا فرمائے۔ اک رعب ہے، اک خوف ہے، عباس علمدار، مشکل کو بھی مشکل کے لیے اسم ملا ہے۔ الفاظ کی صورت میں تو موجود وفا تھی، عباس کی صورت میں اسے جسم ملا ہے۔ اک ہور شعر تے فیر بھائیاں دی حاضری۔ ارباب ذی وقار۔ اچھا، ٹھیک، ٹھیک، چلو جی۔ بھائیاں دی نوکری سی، حاضری سی، لیکن اوہناں نے کہیا ساڈے بزرگاں نوں تسی دعوت خطاب پیش کرو، تے میں وی ادب والا، میں اپنے شعر نوں ایتھے چھڈ کے حضرت نوں دعوت خطاب پیش کردے ہاں، کیونکہ تہاڈے چہرے جیہڑے نیں اوہ قبلہ حضرت صاحب دا خطاب تہاڈے دل سنن واسطے ایہناں نوں ترس رہے نیں۔ آؤ نعرہ بلند کرو اور اپنے محبوب خطیب نوں سماعت کرو۔ نعرۂ تکبیر۔ ہن نعرہ تے چنگا لاؤ نا، نعرۂ تکبیر۔ ہاں، اوہناں نوں پتہ چلے کہ سویر دے جناب سست نہیں بیٹھے، بلکہ میری محبت لے کے اور ذکر امام عالی مقام سنن واسطے ایہہ اپنے اپنے دوست جگہ تے بیٹھے نیں۔ پھر محبت فرماؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ ایہہ لازمی نہیں میں اچا بولنا ہے تے تساں وی اچا بولنا ہے، بلکہ دونے ہتھ اٹھا کے سینے دا ٹل لا کے آخری مرتبہ نعرہ بلند کرو، پھر محبت تے پیار نال بولو، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ رک گیا رودادِ عساف جلی کہتے ہوئے، کیوں جھجکتا ہے تو ولی کو ولی کہتے ہوئے؟ جب اسے مولائے کل تسلیم کرتا ہے تو پھر موت کیوں آتی ہے تجھے یا علی کہتے ہوئے؟ ذرا دونوں ہاتھ اٹھا کے نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، نعرۂ غوثیہ۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ میں سویر دا قبلہ ایہی نعرہ پکا رہیا، یا حسن یا حسین۔ صرف مولا حسین دا دامن نہ پکڑو، مولا حسن پاک وڈے نیں۔ ہیں، پھر محبت تے پیار نال۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین، اکھ دی ٹھنڈک، دل دا چین، نعرۂ حیدری۔ آئیے حضرات محترم، میں انتہائی ادب سے ملتمس ہوں خطیب پاکستان، واعظ خوش الحان، مکرر، شیریں بیان، بلکہ اس طرح کہوں گا فصیح اللسان فی البدیع، میں جناب حضرت علامہ مولانا قاری لیاقت علی فریدی صاحب، ساہیوال کی دھرتی سے آپ کا تعلق، میں آپ سے انتہائی ادب سے التماس گزار ہوں، قبلہ تشریف لائیں اور اپنے خوبصورت انداز میں ذکر امام عالی مقام جناب حضرت سیدنا امام حسین علیہ الصلوٰۃ والسلام سنا کر عشاقان مصطفیٰ کے قلوب و اذہان کو مستفیض فرمائیں۔ تمام بھائی ایک مرتبہ درود پاک، الصلوٰۃ والسلام۔ اصل، اوہو، ضرور، ضرور۔ میں تاں آیا بیٹھا 12:30، 1 وجے۔ چلو، آ تے گئے ہو نا، تھوڑا ٹائم ہی اللہ کیتا، تھوڑا لگ گیا۔ واپسی کربلا آئی سر۔ تمام احباب اک مرتبہ درود شریف پڑھو محبت نال۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ الحمد للہ، الحمد للہ وکفی، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وأصحابہ المکرمین المعظمین، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے بآواز بلند پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اک مرتبہ سارے محبت دے نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ آواز نہیں آئی دوستاں دی، اک واری مل کے بآواز بلند پڑھو، تھوڑی جیہی آواز کھولو۔ کیا بات ہے۔ والسلام۔ مرحبا۔ يا سيدي يا رسول الله۔ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ اعلیٰ مرتبہ حسین دا۔ سلامت رہو۔ کوشش کرو ہک دوسرے دے نیڑے بہن دی۔ ذکر سید الشہداء حسین اکٹھیاں کرن والا اے، پھوڑن والا نہیں۔ مل کے اک دوسرے دے قریب بیٹھنا اے، کوشش کرو عبادت ہو جائے۔ بارش ویکھ کے پریشان نہ ہو۔ اج 7 محرم اے، جے یزیدیاں پانی بند کر دتا، بدل وسن ہو گئے نیں۔ جی جی، ایہہ بدل وی حسین دے بچیاں دی پیاس دی وجہ نال پئے برسدے نیں، پریشانی والی گل کوئی نہیں۔ سارے شامل ہووو، فضائل میں چھوڑ دینے نیں، قصیدہ تے مصائب جیویں مینوں حکم ہے جی، اس دی تعمیل کراں۔ اعلیٰ مرتبہ حسین دا، اعلیٰ مرتبہ حسین دا ہے، اعلیٰ مرتبہ حسین دا۔ نہیں نہیں، سارے شامل ہونا اے، سارے شامل ہونا اے۔ حسین دا۔ کوئی ضروری نہیں اے، ایتھے بڑا وڈا پنڈال ہوندا، لکھاں دی تعداد وچ لوگ ہوندے۔ نہیں نہیں، تاریخ دا مطالعہ کر کے ویکھو، تے لکھاں وچ آن، 72 حسین نال آن۔ واہ، واہ، واہ۔ ایہہ فکر ہی نہیں کرنا، ایہہ زہرا دا لال ایڈا وڈا لجپال اے، ہر کہیں دا آون تے جاون تے بیٹھن پیا ویکھدا اے۔ میں لائن بدلنا، کوشش کرو۔ بچیا، اودھر نہیں ویکھنا، سدھا ہو کے بہہ بیٹھے، میرے ول ویکھ۔ سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ نہیں گھبرانا بارش توں، بس سانوں آسرا حسین دا۔ او ضرور بولے جنوں آسرا حسین دا۔ سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ پوری توجہ کرو گے تو پھر بات دی سمجھ آئے گی۔ صرف ایہہ گمان نہیں، صرف ہک قرآن نہیں، صرف دو جہان نہیں، دوستا خدا حسین دا، دوستا خدا حسین دا۔ ہاں، سانوں آسرا حسین دا۔ ہاں، سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ ہن تساں توجہ فرما لئی، میں اگلی بات عرض کراں۔ مصطفیٰ حسین دے، مجتبیٰ حسین دے، انبیاء حسین دے، بابا مرتضیٰ حسین دا، بابا مرتضیٰ، جی جی۔ حسین دا۔ ہاں، سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ بچے پہلے توں لے کے آخری بزرگ تائیں، جتھے جتھے میری آواز جا رہی، حضرت بابا سادھن جوان رحمت اللہ علیہ دا علاقہ تے ایریا، آپ دے قدماں چ بیٹھے ہیں۔ ہن ذرا توجہ کرنی ہے، میں شعر پیا پڑھنا، اک واری پڑھو سبحان اللہ۔ تسی تھکے بیٹھے نیں؟ ذکر اوہدا پئے سندے نیں جیہڑا نیزے دی نوک تے وی بولدا رہیا۔ ہاں، واہ واہ۔ ذکر اوہدا اے جیہڑا سارا دن لاشاں ڈھو ڈھو کے وی نہ تھکیا۔ تھکنا نہیں اے جگ دا ہر پلید وی۔ آہا۔ واہ واہ۔ توجہ، توجہ میرے ول رکھنی۔ جگ دا ہر پلید وی، مٹ گیا یزید وی، نال کجھ مزید وی، نام رہ گیا حسین دا، نام رہ گیا حسین دا۔ ہاں، نام رہ گیا حسین دا، سانوں آسرا حسین دا۔ سانوں آسرا حسین دا۔ ممتاز خان نوں میں پچھیا، بارش ہو رہی، موسم خراب، کی کرنا؟ آہندا، مینوں مسئلہ ای کوئی نہیں، نہ بارش دا ڈر، نہ بدلاں دا ڈر۔ میں کہیا، کیوں؟ اکھے مینوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ انتہائی توجہ طلب آ صوفی جی، بہت سادگی دے نال شعر پیا پڑھنا۔ ماریا دھیان وی۔ آہا، واہ واہ۔ بابا سادن جوان تہانوں پچھسی جے تساں میری محنت رکھی تاں۔ ماریا دھیان وی۔ بیٹا ڈسٹرب کر رہے ہیں، تو سدھا ہو جا، سدھا ہو جا، بل تینوں پچھے بٹھاؤ تے چنگا۔ مہربانی پتر۔ ماریا دھیان وی، پھولیا جہان وی، ویکھیا قرآن وی، جوڑ نہیں فدا حسین دا۔ جوڑ نہیں فدا حسین دا، جوڑ نہیں فدا حسین دا۔ پڑھے لکھے جوان تے بچے بزرگ تشریف فرما نیں، تاریخ دا مطالعہ کر کے ویکھو، اس کائنات عالم دے اندر بڑے بڑے آئے، جنہاں نے پیر، ولی، غوث، قطب، ابدال ہون دے دعوے کیتے۔ نہیں نہیں، نبوت دے وی دعوے کر لئے، حالی وی من نہیں بھریا، خدا ہوون دے وی دعوے کر لئے۔ اج تائیں کسے ماں پتر جمیا ای نہیں جیہڑا آکھے میں حسین ہاں۔ آہا۔ واہ، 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 سبحان اللہ۔ او بڑا سیانا بندہ اے، اوہنوں پتہ اے جے میں حسین ہون دا دعویٰ کیتا، فیر حسین بنن واسطے ماں زہرا ہووے، بابا مرتضیٰ ہووے، نانا مصطفیٰ ہووے، ویر حسن مجتبیٰ۔ آہا۔ واہ، واہ۔ پتر علی اکبر ورگا ہووے، بھرا غازی عباس ورگا ہووے۔ جی جی، حسین بنن واسطے 6 مہینیاں دا پتر ہتھاں تے چا کے دینا پوندا اے۔ تائیں میں پڑھدا پیاں، جوڑ نہیں فدا حسین دا، جوڑ نہیں فدا حسین دا۔ ہاں، جوڑ نہیں فدا حسین دا۔ دین دے خیال نے۔ آہا۔ ہک شعر میں چھڈن لگا سی، لیکن نہیں چھڈوں گا۔ دو ولیاں دے درمیان بیٹھے، ولیاں دی گواہی ضروری اے۔ تھکے تاں نہیں بیٹھے نیں؟ اوصیا وی آکھدے، واہ۔ اصفیا وی آکھدے، اولیاء وی آکھدے، شان ماورا حسین دا، شان ماورا حسین دا، شان ماورا حسین دا۔ بولو نا، سانوں آسرا حسین دا۔ ہاں، سانوں آسرا حسین دا۔ ہاں، سانوں آسرا حسین دا۔ دین دے خیال نے، چھوٹے چھوٹے بال نے، بیبیاں وی نال نے، ٹریا قافلہ حسین دا، ٹریا قافلہ حسین دا۔ ہاں، ٹریا قافلہ حسین دا، سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ ہاں، سانوں آسرا حسین دا، سانوں آسرا حسین دا۔ ہر غیرت مند تے رائج ہے۔ ہن میں نہیں آکھنا، توجہ فرماؤ۔ گھنٹیاں والی بات منٹاں چ کریے۔ کوئی وہابی، شیعہ، سنی، دیوبندی دا رولا ہی نہیں، میں پڑھدا پیاں۔ ہر غیرت مند تے رائج ہے، تے بنی ہاشم دا قانون اے، الحمد توں گھن کے ہر آیت والناس تائیں ممنون اے۔ اے مظلوم علامت دین دی اے، فی القربیٰ دا مضمون اے۔ اج تائیں اسلام دیاں نبضاں وچ شبیر دے جسم دا خون اے، اج تائیں اسلام دیاں نبضاں وچ شبیر دے جسم دا خون اے۔ تمہید ہو گئی، فضائل ہو گئے، چونکہ وقت اتنی اجازت نہیں پیا دیندا اے۔ 10 محرم دی رات آ گئی۔ اج 7 دی کیفیت تاں ویکھی کھڑے نے نا تسی۔ اے اوس دن بدل رو رو کے آہندن، مولا اساں کداں وسنا اے، اکبر تاں تسا کسدا پئے۔ او ہو ہو ہو۔ آواز قدرت ہوندی اے، تسی سخی نہیں تے اپنے کول سخاوت رکھو، میرا حسین وڈا سخی اے۔ اے اج بدل جیہڑے رو رہے ہن نا، اے مینہ نہ سمجھو، اے رو رہے نے غم حسین اچ۔ 10 محرم دی رات اے، اس رات نوں میرے حسین تناں حصیاں چ گزاریا اے۔ ہک حصہ غلاماں وچ، ہک حصہ عبادت وچ، ہک حصہ خیام وچ۔ میرے حسین غلاماں دے وچوں اٹھے نے، ادھی رات دا ویلا اے۔ ٹردے ٹردے آئے خیام دے پاسے، پہلے پہلے خیمے دے دروازے تے آئے نے۔ اندر عجیب منظر اے، اک ضعیف العمر بی بی مصلے تے بیٹھی اے، رو رو کے آہندی پئی اے، اللہ، اج کوئی میرا وی ہووے ہا۔ وسدے رہو، وسدے رہو۔ میں حسین دا صدقہ دیواں ہا۔ ہر ماں اپنے اپنے پتر نوں تیار پئی کردی اے۔ اج کوئی میرا وی پتر ہووے ہا، میں تیار کراں، حسین دے بچیاں دا صدقہ دیواں ہا۔ اللہ اکبر، ایہدے رون دی آواز میرے حسین سنی، خیمے دے اندر آئے، اپنی عبا نال اس ضعیفہ دیاں اکھیں پونجھ کے فرمیندے نے، اماں فضہ۔ تساں لجپالی نہیں سید دی ڈٹھی، نوکرانی نوں ماں۔ ہائے، ہائے، ہائے۔ اماں فضہ رو نہیں، انج نہ آکھ میرا کوئی نہیں اے۔ میری بھین زینب تینوں اماں سددی اے۔ میرا ویر حسن تینوں اماں سددا ہا، میں تینوں ماں سدنا۔ توجہ فرماؤ، اس گھرانے دی لجپالی۔ میرے حسین فرمیندے نے، اماں ویکھ تاں سہی تیرے نصیب، علی اکبر تینوں دادی سددا، عون و محمد نانی سددے نے۔ انج نہ آکھ میرا کوئی نہیں اے۔ دن چڑھ لین دے، میں میدان چ پیر پچھے رکھساں، میں پہلے اعلان کرساں، لوگو، میں فضہ دا پتر بن کے آیا۔ کمال اے بھائی، وسدے رہو، تہاڈی کیا بات اے۔ اللہ اکبر۔ میرے حسین سارے خیمیاں دے وچ یکے بعد دیگرے، ہن ٹائم ہوندا میں تفصیل نال عرض کردا، میں انہاں خیمیاں دی زیارت کیتی ہے۔ جی میں تہانوں گن کے دس سکنا کتنے خیمے، اک خیمہ دوسرے خیمے دے درمیان کتنا سفر ہے، اور ٹائم بچائیے۔ سارے خیمیاں دے یکے بعد دیگرے جائزہ لیا۔ جداں آخری خیمے دے وچوں نکلے نے باہر، انج لگا اے جویں پچھوں کسے قمیض پکڑ لئی اے۔ جے پچھے پرتیج کے ویکھیا اے، اللہ اکبر، قیامت دا منظر اے۔ میرے حسین دی 6 سال دی دھی اے، ننھے ننھے ہتھ بنھ کے روئی جاندی اے۔ میرے حسین فرمیندے نے، سکینہ، جاننی ایں، میں رحمت للعالمین نبی دے سینے تے کھیڈن والا حسین آں، میرے کولوں دشمناں دیاں دھیاں دا رون نہیں ویکھیا جاندا اے۔ دس کیں روایا ای، کیوں روئی ایں؟ دھیاں والے بیٹھے نے، معصومہ رو کے آہندی اے، وے بابا، پتر ڈھیر پیارے آہن، جنہاں نوں واری واری ملیا اے۔ میں دھی آں، ہن تائیں تیری اڈیک اچ بیٹھی آں۔ ہن تسی بولو تے بھاویں نہ بولو، مینوں آکھن دیو، دھیاں دیاں اڈیکاں مکدیاں ہی نہیں نے، دھیاں دے انتظار مکدے ہی نہیں۔ دھیاں پیکے بوہے تے ہوون، سوہرے گھر وچ ہوون، ہر ویلے ماپیاں دی اڈیک رہندی اے۔ وے بابا، میں تیری اڈیک اچ بیٹھی آں، جاننا ایں، تیرے سینے دے بغیر میری اکھ جی۔ اللہ اکبر، توجہ فرماؤ۔ میرے حسین فرمیندے نے، سوں جا۔ اگلے لفظ پڑھ دیواں جی؟ سوں جا۔ رات دا کجھ حصہ باقی رہ گیا، سوں جا، متاں کل تینوں کوئی نہ سون دے۔ وسدے رہو بھائی، وسدے رہو، وسدے رہو۔ میں جملہ بدل دینا۔ میری دھی، چند گھڑیاں رات باقی رہ گئی اے، سوں جا، متاں شام دے زندان تائیں تینوں کوئی نہ سون دے۔ بابا، ہک لحظہ ستیاں، تہاڈا دھیان نہیں میرے لئی ہوندا پیا۔ ہک لحظہ ستیاں، ہک ڈرونا خواب ویکھیا اے۔ اس ویلے دی اکھ کھل گئی اے۔ میرے حسین فرمیندے نے، خواب دس۔ باپ دے قریب آئی اے، دھیاں والے بیٹھے نے۔ کدی باپ دیاں زلفاں چمدی، کدی باپ دے رخسار چمدی اے۔ اگلے جملے چ اشارہ، کدی باپ دی گردن چمدی اے۔ رو رو کے آہندی اے، بابا، میرا پردیسی بابا، میرا مظلوم بابا، ایہہ دعا منگ، جیویں میں خواب ویکھیا، شالا انج نہ ہووے۔ میرے حسین فرمیندے نے، خواب بیان کر۔ معصومہ رو رو کے آہندی اے، خواب ڈٹھا اے، خون دا دریا وچ میرا باپ لڑھیا۔ اندازہ کرو دھیاں دا تعلق تے رشتہ کتنا عجیب ہے ماپیاں نال۔ خون دا دریا وچ میرا باپ لڑھیا جاندا ہے۔ بابا، میں ڈٹھا ہے خواب وچ میرے ویر علی اکبر دے سینے وچ برچھی لگ گئی ہے۔ میں خواب ڈٹھا اے، چاچو غازی دے بازو قلم ہو گئے نیں۔ اللہ اکبر۔ میرے حسین فرمیندے نیں، نہ رو آپ، نہ روا مینوں، سوں جا۔ بابا تیرے سینے دے بغیر اکھ نہیں لگدی اے۔ اولاد والے بیٹھے نیں، میرے حسین نہ دری منگوائی، نہ قالین، نہ چٹائی، جیویں کھڑے آن اوویں ریت تے۔ آ میری بچڑی، باپ حاضر ای۔ سینے تے لٹا لئی اے، کدی دھی دا سر چمدے نیں، کدی دھی دا متھا چمدے نیں، رو رو کے فرمیندے نیں، ڈھل رات گئی، سم پو بچڑی۔ وسدے رہو۔ تے میری دھی معصوم سکینہ، اک لحظے دا مہمان کھڑا ہئی حاضر پیو دا سینہ۔ وسدے رہو، ہر اکھ وسدی پئی اے، قبولیت دی مہر لگ گئی۔ میرے حسین دھی دا سر چم کے فرمیندے نیں، بہوں مانے ناز امیر دے، جداں ہاوی شہر مدینہ۔ کل ظہر ویلے در لہہ ویسن، دیسیں جھنکاں شمر۔ تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے۔ آ سوں جا۔ معصومہ روئی جاندی اے۔ باپ دے نال نکیاں نکیاں گلاں۔ دو ترے سوال بچی نے کیتے نیں، اجازت ہو تو میں پڑھاں جی؟ سمجھ آ رہی نا؟ بابا مہربانی فرماؤ، ایہہ دسو اتنی فوج کیوں آئی اے؟ پہلے گویڑ کرو 6 سال دی بچی دا، تے باپ دے گل وچ باہیں پا کے او سوال کیہو جیہا کردی پئی، تے میرے حسین تے کی بیت رہی ہوسی۔ اتنی فوج کیوں آئی اے؟ کسے بندے دے ذہن وچ کوئی گل ہے جو میرے حسین دھی نوں دلاسا دیون واسطے کی آکھنا؟ ہاں ہاں، دتا جواب دھی نوں۔ جے تسی سن سکدے نے تو میں پڑھ چھڑنا۔ اتنی فوج کیوں آئی اے؟ میرے حسین دھی دا سر چم کے فرمیندے نے، تینوں یتیم کرنا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے تیری یتیمی دا سامان ہے سارا۔ دوسرا سوال، بابا، اے تینوں کیوں ماردین؟ اے جیہڑے قبراں وچ لیٹے پین، اے وی میری گواہی دین گے۔ دو ولیاں دے درمیان پیا پڑھنا۔ ماردے کیوں نے؟ ہن وجہ سندے ہو۔ میرے حسین فرمیندے نے، میری دھی، تاں ماردے نے، میرا بابا علی اے، میری اماں بتول اے۔ بابا ہن کون مارن والے؟ پیراں تھلوں زمین ہل جاندی اے، ہن کون؟ ہن میرے حسین دیاں اکھیں وسیاں جویں ساون دے بدل وسدے نے۔ دھی دا سر چم کے فرمیندے نے، عیسائی کوئی نہیں، یہودی کوئی نہیں، میرے نانے دا کلمہ پڑھن والے۔ بچی رو کے آہندی اے، بابا مہربانی کر، نہ دھیاں نوں روا، نہ سجاد نوں یتیم کر، کدئیں اوتھے ٹر جائیے جتھے مسلمان نہ ہوون۔ اے مارن والے مسلمان، دکھ اسے گل دا۔ میرے حسین فرمیندے نے، سوں جا۔ بچی ستی نہیں اے، باپ دے سامنے ہتھ بنھ کے روئی جاندی اے۔ میرے حسین فرمیندے نے، ایتھے نہیں سونا ای تے جا ماں کول سوں جا۔ بابا، اماں کول ویر علی اصغر ستا پیا اے۔ میرے حسین دھی دا سر چم کے فرمیندے نے، اج دی رات رات اوکھی سوکھی کڈھ لئے، کل نہ اصغر ہوسی۔ کیا بات ہے تہاڈی، کیا بات ہے تہاڈی، کیا بات ہے تہاڈی بھائی۔ دھی ہتھ بنھ کے روئی جاندی۔ میرے حسین فرمیندے نیں، رو نہیں، منگ، کی منگنی ایں؟ وے بابا، میں کی منگنا اے؟ دھی، داج نہیں منگدی بابل توں، تے بس کردی عرض سوال اے، توں ٹریا وینا ایں چپ کر کے، کہیں پچھنا ساڈا۔ میری گل نال اتفاق کرسو، ہزاراں برادریاں، رشتے داریاں، تعلق داریاں وی ہوون۔ صوفی جی، اللہ تہاڈے اتھرو قبول فرمائے۔ باپ دے بغیر روندیاں دھیاں نوں چپ کوئی نہیں کرا سکدا اے۔ باپ دے بغیر دھیاں دے دکھاں نوں کوئی نہیں ونڈدا اے۔ معصومہ رو رو کے آہندی اے، توں ٹریا وینا ایں چپ کر کے، کہیں پچھنا ساڈا حال اے۔ لائن بڑی اوکھی اے۔ معصومہ باپ دی داڑھی مبارک چم کے آہندی اے، بابا شام دی منزل لمی اے، کہیں ویہنا ساڈے نال اے۔ ہکا گل دسی جا، کنوں لوگ یتیم آہدن؟ سلامت رہو، دھیاں نکیاں ہوون، دھیاں وڈیاں ہوون، دھیاں پیکے بوہے تے ہوون، دھیاں سوہرے گھر وچ ہوون، دھیاں امیر گھر وچ ہوون، دھیاں غریب گھر وچ ہوون، بھاویں ہزاراں میلاں تے وسدیاں ہوون، ایہہ ہر ویلے آہندیاں نیں، ہر ویلے کی، مرن لگیاں وی پیکیاں دے کفن اڈیکدیاں رہ جاندیاں نیں۔ جتھے ہی ہوون، جس حال چ ہوون، رو رو کے آہندیاں نیں، شالا پیو دا سایہ قائم رہے، ہر دھی دی نیک دعا اے، رہے بخت سلامت پیکیاں دا، شالا کوئی تکلیف نہ آئے۔ تہاڈے ہنجواں دی نذر، وسدیاں پئیاں اکھیں دی نذر، اگلیاں دو لائناں۔ ایہہ رشتہ تے تعلق عجیب اے۔ بھیناں نوں مان بھراواں دا رہے، قبر تائیں ہمراہ اے۔ اللہ جانے کیویں چپ کر کے وچوں مقتل دے لنگھ گئی اے عون دی، عون دی ماں اے۔ میرے حسین فرمیندے نیں، میری دھی سوں جا۔ ہن میں تہاڈے کولوں پچھنا، 10 دی رات جیہڑی بچی باپ دے سینے دے بغیر نہیں سوں سکی، 11 دی رات کتھے ستی ہوسی؟ اللہ اکبر۔ 10 دا دن، شہادت ہو گئی، رات 11 دی آ گئی، دن لہہ گیا، شہداء دیاں لاشاں اکٹھیاں، شام ہو گئی اے، تے شام ڈاڈھی اوکھی شام۔ شام دہشت ناک شام، وحشت ناک شام، کالی شام، درداں والی شام۔ میں پڑھدا پیاں، تسی سندے پئے نے۔ ایہہ تاں پچھو حسین دی بھین توں یا حسین دے بیمار پتر توں۔ او شام دا منظر کی آ، دن لہہ گیا 10ویں دا کربل وچ، تے آئی دکھاں والی شام اے۔ کئی واری رو رو چا آیا اے بی بی غازی۔ وڈے مان آئن۔ بی بی رو رو کے آہندی اے، چند گھڑیاں دی مہمان ہاں ویرن، کر بھین دے نال کلام۔ ہاں، اوکھے سفراں تے میں ٹر ویساں جے بچ جاوی دین اسلام۔ تہاڈی کیا بات ہے بھائی، وسدے رہو۔ بڑا لمبا سفر کر آیا میں، بھائی دے حکم دی تعمیل کرنا چاہنا۔ کجھ حصہ ہو جاوے، بھائی راضی ہو جاسی۔ 11 دی رات، بڑے جگرے آنے نبی بیاں دے، بڑے جگرے آنے نبی بیاں دے۔ 11 دی رات، دینہہ دا ادھا گزر گیا، صرف 2 منٹ لین لگا تہاڈے کول، میں تہاڈے حکم دی تعمیل کرنا۔ اک ادھی 10 محرم توں بعد تسی میرے حکم ذمے لاندے، فیر اوہدا مزہ ہور آوے۔ ایہہ جیہڑے کربلا توں اگاں دے دکھ ہن، جیہڑا بندہ او سندا، انہاں نوں کربلا والے دکھ بھل جاندے نیں۔ ادھی رات the time, بنت علی نے ویکھن توں بچی نظر نہیں آ رہی، جیہدی پاروں میرے حسین بار بار تاکید انج کیتی ہئی بھئی ایہہ میرے سینے دا تعویذ ہے۔ سد ماریا، نہیں آواز آئی، بچی نہیں بولی۔ جسم حسین چوں آواز آئی، سر نال کوئی نہیں۔ جسم حسین چوں آواز آئی، ماں جائی پریشان نہ ہو، دھی میرے کول ہے، سکینہ میرے کول ہے۔ بی بی پاک ٹردیاں ٹردیاں آئیاں نا، ویکھیا دھی باپ دے پیراں چ سر رکھ کے نکیاں نکیاں گلاں، درد بھریاں گلاں، رو رو کے آہندی پئی آہی، وے بابا، میں تیری سکینہ، کائی گل کر دھی نال، میں ٹر جانا اے۔ دھیاں انج ماپیاں کولوں نہیں ٹردیاں۔ بی بی پاک قریب آئیاں، فرمایا، سکینہ کیوں آئی ایں؟ پھپھی ماں جاننی اے، میں باپ دے سینے دے بغیر سوں نہیں سکدی۔ آ فرمیندیاں نے، فیر سینے تے سویاں پیراں سر رکھیا ہویا، اللہ کرے تسی سن لو، میں پڑھ لواں۔ معصومہ رو رو کے آہندی اے، پھپھی ماں جاننی اے، دھیاں ماپیاں دے زخم نہیں دکھیندیاں۔ آئی آئی باپ دے سینے تے سون واسطے، زخم اتنے زخم اتنے، جگہ خالی کوئی ناہی، پیراں چ سر رکھ کے لیٹ گئیاں۔ بنت علی نے بھرا دی لاش چائی اے۔ جگرا ویکھ، بی بی the جگرا ویکھ۔ میں لفظ پڑھیا نا تے تساں سن لیا، اصل تھکے بیٹھے نے، سر نال ہی کوئی نہیں۔ میرے اتھے علاقے چ اک فوجی شہید ہو گیا تے اوہدے نا چہرے تے کوئی زخم آ گئے۔ فوج والیاں خود اس نوں غسل دتا، کفن دتا، صندوق چ بند کیتا تے اوہدے جتھے زخم آن اتھے کپڑے تے روں رکھ کے لیاندی۔ تھوڑا جیہا اوہدا منہ ننگا، اتے شیشہ، انہاں کہ صندوق نہ کھلیا، ایہہ نہیں کھولنا سا، حالانکہ چہرے تے تھوڑے جیہے زخم آن، صندوق کھولنا نہیں۔ میں کہ ایہدی وجہ کی؟ اوہدے گھر والے نے ویکھن گئے، زیارت کرسن شہید دی۔ انہاں کہ جے اوہدی کوئی بھین ہوئی نا تے زخماں نوں ویکھ کے مر جاسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، جگرا علی دی دھی دا، ہمت علی دی دھی دی۔ ہک ادھا زخم نہیں، پورا سر ہی نال کوئی۔ حضرت امام زین العابدین کولوں پچھیا کسے، تہاڈے باپ دے جسم تے زخم کتنے؟ فرمایا، 1950۔ سر نال کوئی نہیں۔ تے بھرا دی لاش چائی اے، ہاں نال لائی اے۔ رو رو کے آہندی اے، وے ویر، میں مدینے والی زینب آں۔ تہاڈی کیا بات ہے۔ گلاں کر بھین نال، نہیں بھلنا تیرا پیار، مدینے توں لے کے کربلا تائیں نہیں بھلنا، تیرا بھجدے جاندے گھوڑے توں لہہ پونا۔ بھین قربان ہوویا نہیں بھلنا، تتی ریت تے سجدے وچ 13 ضرباں جھل لینیاں۔ میرے نال کوئی گل کر، میں ٹر جانا اے۔ جسم حسین چوں آواز آئی، میری بھین، دیگر ویلے دا میں کس گیاں، دس اس توں بعد نبھدی کیویں پئی اے؟ کیا بات ہے، میں پڑھاں کہ بس کراں ایتھے؟ بی بی رو رو کے آہندی اے، ویر وے، میں اج دی مہمان، ویر وے، میں اج دی مہمان، ویر وے، میں اج دی مہمان۔ ٹر جانا میں شام، ویر وے، میں اج دی مہمان۔ تہاڈی کیا بات ہے، قبولیت دی مہر لگ گئی، ہر اکھ وسدی پئی ہے۔ انج پیا لگدا ہے جویں زہرا دے بابے کرم دی جھاں چا ماری ہے، میرے بچیاں دے دکھاں چ روندے پئے۔ بی بی رو رو کے آہندی اے، وے ویر، جیں ویلے دا سجدے وچ ذبح ہو گیا اے، اس توں بعد کی کی ہویا، کی کی دساں۔ سر تیرے پتراں دے نیزیاں تے چاڑھے نے، نیزیاں تے چاڑھے نے۔ خط تیری صغریٰ دے انہاں اگ وچ ساڑے نے، اگ وچ ساڑے نے۔ توجہ، ویر وے، مک گئے میرے مان، ویر وے، مک گئے میرے مان۔ ٹر جانا میں شام، ویر وے، میں اج دی مہمان۔ سلامت رہو، حسین دی لجپالی۔ 11 محرم دی فجر اک قافلہ ٹرن لگا ہے۔ شہداء دے سر ونڈے گئے۔ کسے نوں ہک سر، کسے نوں دو، کسے نوں 10، کسے نوں 12، کسے نوں 15۔ ہک کمینہ جنوں ہکو سر حسین ملیا ہے، جدا نام ہے خولی۔ اس بے غیرت سر حسین نیزے دی نوک تے کیتا ہے بلند، گھوڑا بھجایا ہے، آہندا ہے میں قافلے توں پہلے کوفے جاواں، جا کے انعام لواں، خوشخبری دیواں۔ جداں کوفے پہنچیا، دارالامارہ بند، آہندا ایتھے میرا گھر ہے، شام ہو گئی، رات گزارنا۔ دن ہوسی، قافلے نال شامل ہو جاساں۔ آپ دے محلے دے اندر ویہندا ہے بازار سجے ہوئے، گلیاں سجیاں ہوئیاں۔ جداں ویہڑے چ رکھیا پیر، گھر سجیا ہویا، قالین بچھے پئے، مسنداں لگیاں پئیاں، کھانے پکے پئے، مٹکے پانیاں دے بھرے پئے، خوشبوآں دے چھڑکاؤ ہوئے پئے، گھر کوئی وی کوئی نہیں ہے۔ جلدی نال سر حسین نیزے توں اتاریا اے، ہک کپڑے چ لپیٹیا اے، اندر گھر دے تندور آ، اس تندور دے وچ رکھیا اے۔ میں پڑھیا تے تساں سن لیا، اس ویلے ہالی اوندے چ روٹیاں لا کے بی بی ہٹی اے۔ اللہ اکبر۔ تندور اچ رکھ کے اتے دتا ڈھکنا۔ اے چار چفیرے نظر ماری، ایندی بیوی مکان دی چھت تے کھڑی آہی۔ کدی کوفے دے بازار ول ویکھے، کدی مدینے دے راہ ول ویکھے۔ رو رو کے آہندی اے، شام ہو گئی اے، میرے مرشد حسین دا وعدہ ہالے تائیں نہیں آیا۔ اللہ بچیاں دی خیر کرے۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر۔ میرے خیال تہاڈے کول 1 منٹ میں ہور اضافی لے لواں تاکہ گل دی سمجھ آ جائے۔ جدوں کوفے دے وچوں مولا کائنات دی شہادت توں بعد حضرت امام حسن علیہ السلام نے فرمایا نا بھئی اسی ہن اتھے کوفے نہیں رہنا، واپس مدینے چلے جائیے۔ انہاں تیاری کر لئی، گھر وچ بچیاں پڑھدیاں ہن، بی بی زینب پاک سلام اللہ علیہا دے کول قرآن دی تعلیم حاصل کردیاں ہن۔ انہاں بچیاں چ ہک بچی سی نوار بی بی، او پڑھدی وی آہی، گھر دا کم وی کردی آہی، بی بی دے چہرے دی عاشق وی آہی۔ جس لے ٹرن لگے نا تو اس بچی نے ہتھ بنھے کہ بی بی، تسی تے مدینے جاندے پئے تے میرا کی بنسی؟ ہن تسی جاندے پئے نے، مڑ کدی آؤسو کہ کوئی نہ؟ بی بی پاک نے فرمایا، آؤساں۔ آہندی، مڑ میرے گھر وی آؤسو؟ فرمایا، تیرے دروازے توں لنگھ جاساں، تیرے بازار وچوں گزر جانا، تیرے گھر نہیں آنا۔ اے بچی روندی روندی میرے حسین کول آئی جی، اے گل میں کیتی ہے۔ بی بی پاک نے فرمایا، صرف اے پچھ دیو بھئی میں کوئی گستاخی کیتی، کوئی غلطی کیتی؟ بی بی پاک نے کیوں فرمایا تیرے گھر نہیں آنا؟ میرے حسین دوویں ہتھ چا تے اس بچی دے سر تے رکھے، واہ لجپال حسینا، واہ کریما۔ میرے حسین فرمایا، توں رو نہ، میری دھی ہے، رو نہ، کوئی آوی نہ آوی، میں تیرے گھر ضرور آؤساں، میں تیرے نال ودھ مڑ آؤساں، شام تے صبح تائیں تیرا مہمان بنساں۔ اچھا، اگلا جملہ پڑھاں چا صوفی جی؟ میرے حسین فرمایا، پتر، اگر تیری مرضی ہے، توں مینوں سیانے تے بھاویں نہ سیانے۔ مولا، میں نہ سیانساں؟ فرمایا، جس ویلے حالات بدل جاندے نا، اس ویلے اکھیں وی بدل جاندیاں۔ آہندی، تسی آؤسو کداں؟ فرمایا، لکھ کے رکھ لا۔ 61 ہجری، پہلا چن محرم دا، دینہہ 11 دا گزر جاسی تے رات 12 دی تیرا مہمان بنساں۔ ہن گل دی سمجھ لگ گئی نے؟ مکان دی چھت تے کھڑی ہے، اوہی بچی ہے جدے نال میرے حسین دا وعدہ ہا۔ خاوند سد ماریا، آہندا، تھلے آ۔ بی بی تھلے آئی ہے، آہندا، گھر کیوں سجایا ای؟ آہندی اے، تینوں پتہ نہیں، اج میرے مرشد حسین آنا۔ اے کمینہ، آہندا اے، آنا ہک حسین آ، انتظام اتنا لمبا کیوں؟ آہندی اے، توں جاندا نہیں اے، او نواباں دا نواب ای، سلطاناں دا سلطان اے، ہو سکدا اے نال غازی وی ہووے، ہو سکدا اے نال نوکر وی ہوون۔ طنزاً آہندا اے، جے وعدہ کیتا مڑ آیا کیوں نہیں؟ آہندی اے، کوئی بے ادبی دا لفظ نہ بولیں، میں ہتھ بدھی بیٹھا، میرا لفظ نہ ضائع کریا جے۔ آہندی اے، کوئی گستاخی دا لفظ نہ بولیں، ہو سکدا اے علی اکبر دی شادی وچ رجھ گیا ہووے۔ ہو سکدا اے بھرا نوں صغریٰ گانا خوشیاں دا بدھا ہووے۔ اوہدے پالن والی آہندی آہی، جداں 18 سال دا ہوسی، میں اکبر دی شادی کرساں۔ ہو سکدا اے رجھ گیا ہووے، مینوں اجازت دے، میں مدینے جاواں، جا کے میں اکبر دی شادی دے وچ کم کرساں، نوکری کرساں۔ اے کمینہ، آہندا، روٹی لیا، رات مکن دے، دن فیصلہ ہوسی۔ اس روٹی کھادی، سوں گیا، دفع ہو گیا۔ اے بی بی ستی نہیں اے، ساری رات دروازے تے نظر رہی اے۔ دروازہ ہوا نال وی ہلدا اے۔ دوڑ کے جاندی اے، آہندی اے، بسم اللہ۔ جی آیاں نوں۔ اکبر دا بابا، میں غریبنی دی لاج رکھ لئی اے۔ جداں دروازے تے جاندی، کوئی نہیں، پچھاں ہٹدی اے، آہندی اے، میری خیر اے، شالا پتراں دیاں خوشیاں نصیب ہونی۔ کیا بات ہے تہاڈی۔ رات ادھی گزر گئی، مک گئی میری پڑھائی بھائی، توجہ۔ ادھی رات گزر گئی اے، مصلے تے بیٹھی اے، آہندی اے، نفل پڑھ کے دعا منگاں، شالا حسین دے بچیاں دی خیر ہووے۔ مصلے توں اٹھی اے، وضو کرن دے واسطے دی نظر پے گئی تندور تے۔ گل یاد ہے؟ تندور تے ویکھدی کی، تندور دے وچوں اک نور دی لاٹ سدھی آسمان ول۔ اوہدے چ کئی اماریاں اتریاں، وچوں بیبیاں نکلیاں، جنہاں اس تندور دا طواف کرنا شروع چا کیتا ہے۔ آخر تے اک اماری اتری ہے، اوہدے وچوں بی بی نکلی۔ جداں بی بی ٹری، پہلے والیاں آہندیاں نے ہک دوجی نوں، راہ چھڈ دیو، حسین دی اماں پئی آندی ہے۔ تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے۔ ایہہ حیران ہو کے کھڑی ہے، آہندی ہے، میں قریب جاواں، نہیں جا سکی۔ سد مار کے پچھدی ہے، نی بی بی او، تسی کون؟ ہک بولی، آہندی ہے، دسنا کوئی نہیں آ، دسدی تاں پئی آں، توں حسین دی حبدار ایں۔ واہ واہ۔ ہن اس بی بی تعارف کرایا اے، آہندی اے، میرا نام خدیجۃ الکبریٰ اے، میں حسین دی نانی آں۔ کیڈے دوہترے پیارے ہوندے نانیاں نوں بھائی۔ میرے نال دوسری بی بی حضرت موسیٰ علیہ السلام دی بہن، تیسری حضرت عیسیٰ علیہ السلام دی ماں، چوتھی آسیہ خاتون جیہڑی آخر تے آئی ہے، حسین دی ماں، جئیں اوکھا پالیا اے۔ ہاں ہاں ہاں۔ وسدے رہو بھائی، وسدے رہو، سلامت رہو۔ اللہ اکبر۔ ایہہ آہندی، میں ارادہ کیتا ہے قریب جاواں، پیر چایا اے، چانن غائب، سواریاں غائب، اماریاں غائب، بیبیاں غائب۔ حیران ہو گئیاں، معاملہ کی اے؟ ٹردی ٹردی تندور دے کول گئیاں، ڈھکنا چایا اے، وچ گنڈ اے۔ تسی ساری گل سن لئی ہے نا؟ گنڈ چائی اے، جیں ویلے گنڈ نوں کھولیا اے، سر حسین، رخسار زخمی، لب زخمی، پیشانی زخمی۔ جلدی نال چہرے نوں کیتا اے صاف، گرد و غبار ہٹایا اے، اچی جا تے رکھ کے سامنے بہہ گئی اے۔ رو رو کے آہندی اے، مولا، میں انج تاں نہیں آکھیا آویں جیویں توں آیا۔ سر حسین چوں آواز آئی، میری دھی، میرا تیرے نال وعدہ، میں تاں شام دا تیرے گھر آ گیا، اگاں تیری مرضی اے، توں سیانے تے بھاویں جی نہ سیانے۔ جلدی نال بولی، آہندی اے، مولا، ہک دعا منگ، شالا تیری موت دی خبر مدینے نہ جاوے، نہیں تاں بھین مرن توں پہلے مر جاسے۔ میرے حسین فرمیندے نے، جیہدی گل پئی کرنی اے، او وڈے جگریاں والی آئی، 70 قدماں تے کھڑو کے ضرباں لگدیاں ویہندی رہی اے، کسدے نوں ویہندی رہی اے۔ جلدی نال بولی، آہندی، مولا، مڑ جیندی رہی کہ مر گئی؟ میرے حسین فرمیندے نے، جیندی رہی اے، کل تیرے بازار چوں گزرسی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بس آخری جملے سنو، واپس مڑی اے، خاوند نوں جا اٹھایا اے، آہندی اے، دس سر کیندا لے آندا ای گھر؟ ایہہ کمینہ آہندا اے، باغی دا۔ باغی دا شیر۔ رو کے آہندی اے، او کمینیا، اے جے شیر باغی دا اے، دس ساری رات میرے گھر محمد دی دھی روندی کیوں رہی اے؟ اللہ اکبر۔ واپس آہندی اے، تیرا میرا رشتہ ختم ہو گیا، اج توں بعد میں نہیں رہنا۔ ٹرن لگی اے۔ اے کمینہ آہندا اے، نہ جا، میرا گھر اجڑ جاسی۔ جھنک کے آہندی اے، بتول دے گھر توں سوہنا کوئی نہیں۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ اللہ اکبر۔ آہندا اے، میرے بچے یتیم ہو جاسن۔ جھنک کے آہندی اے، سجاد توں سوہنے کوئی نہیں، سکینہ توں سوہنے کوئی نہیں۔ چادر سر تے کیتی اے، آئی فیر سر حسین نال محوِ گفتگو اے، مولا لجپالی کیتی اے۔ جداں دن ہوسی، او بی بی گزرسی، میں اپنے گھر لے کے آؤساں۔ سر حسین چوں آواز آئی، سیان نہ سکسیں۔ سلامت رہو۔ دن ہویا، آ گیا قافلہ، بس بات میری تمام ہو گئی ہے۔ ہک جگہ تے بازار تنگ آ، اعلان ہو گیا، قیدی پیدل ٹرن۔ لائناں صرف دو پڑھنیاں نیں بس۔ پیدل ٹرن۔ جداں قیدیاں نوں اٹھاں توں لہایا گیا، بی بی پاک نے آسمان ول چہرہ اٹھایا ہے، دعا منگی ہے، رو رو کے آہندیاں نیں، اے خالق باری، میں زینب۔ وسدے رہو۔ 2 منٹ صرف۔ اے رب محمد، میں زینب ہاں، تے اگے تنگ بازار دا موڑ اے، ناہی ٹر سکدی پر ٹردی آں، مینوں دین تیرے دی لوڑ۔ ہن کوئی سمجھ لگی ہے بھئی اس گھر the mission کی آ؟ کوئی اقتدار نہیں، حکومت نہیں، سلطنت نہیں، ناہی ٹر سکدی پر ٹردی آں، کیوں؟ مینوں دین تیرے دی لوڑ اے، مینوں دین تیرے دی لوڑ اے، مینوں دین تیرے دی۔ اے سارے گھر the mission ہک آ، بے شک گھر اجڑ جائے، بچے ذبح ہو جان، ہاں ہاں، کجھ روے نہ ورے نہ بچے، ہک محمد دا دین بچ جاوے، ہک ہک کلمہ قرآن بچ جائے۔ گھر لٹا دتا، اے کلمہ بچا لیا، اے قرآن بچا لیا۔ اج اسی کلمہ پئے پڑھنے آں، نمازاں پئے پڑھنے آں، اے عبادتاں پئے کرنے آں، قرآن دی تلاوت پئے کرنے آں۔ میرے بھائیو، بزرگو، دوستو، آخری جملہ اے، حسین دیاں قربانیاں دا کمال اے۔ اسی بچے ذبح نہیں کرا سکے، اتنا ضرور کیتا کرو جو سال بعد حسین دے دکھاں وچ رو لے۔ جس بندے علاقے چ تھوڑا جیہا سولنگ یا پکی بنوا کے دتی ہووے یا نالیاں ہی بنوا کے دتی ہون، بندے اوہنوں وی سلام کردے رہ جاندے، بھئی ایہہ ساڈے علاقے سوہنا کم کیتا ہے۔ تے جیں سارا دین بچا دتا ہے، جیں قرآن بچا دتا ہے، جیں کلمہ بچا دتا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے تے ایہہ قرض ہے کہ اوہ حسین دا شکریہ ادا کرے۔ اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے، اللہ سب تے رحم و کرم فرمائے، اللہ کریم اس علاقے تے رحم و کرم فرمائے۔ جتنے بھی اس دے بانیانِ محفل نیں، اللہ انہاں دے تمام دینی دنیاوی کم آسان فرمائے۔ اللہ کریم سب تے رحم و کرم فرمائے۔ دعا منگی ممتاز بھائی جی۔ 1 منٹ، ایہناں پڑھنا ہے؟ آؤ فیر آ وچ بہہ کے انہاں نوں پڑھا۔ ایہہ اوہدے سدے ہوئے جی نعت خوان۔ پڑھو بھائی، قصیدہ پڑھو۔ قصیدہ پڑھو۔ قصیدہ پڑھو، پڑھو۔